پاکستان افغانستان دے نال بڑا چنگا کر رہیا اے، میں مداخلت نہیں کراں گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دا پاک افغان جنگ توں متعلق سوال اتے جواب۔ آکھیا، پاکستان دے کول عظیم وزیراعظم تے عظیم جنرل اے۔ میں انہاں دی رہنماواں دی بڑی عزت کردا واں۔ میرے پاکستان دے نال بڑے چنگے تعلقات نیں۔ ہور آکھیا، ایران ایٹمی ہتھیار نہیں رکھ سکدا۔ ایران توں خوش نہیں ہاں، مگر جمعے تک مزید مذاکرات متوقع نیں۔ پاک فضائیہ دے افغانستان وچ تازہ حملے، آپریشن غضب للحق کامیابی نال جاری۔ ہن تک افغان طالبان رجیم دے 297 کارندے ہلاک ہو چکے، 450 توں ودھ زخمی نیں۔ افغان صوبہ لغمان وچ طالبان رجیم دے ٹھکانے تباہ، اسلحہ ڈپو، ABF battalion headquarters تے ننگرہار بریگیڈ ملیامیٹ۔ سیکیورٹی ذرائع دے مطابق مہمند سیکٹر دے نیڑے افغان چیک پوسٹ وی تباہ۔ وزیر اطلاعات عطاء اللہ تارڑ دا تازہ ترین صورتحال اتے بیان۔ آکھیا، پاکستانی فوج نے افغان طالبان دیاں 99 چیک پوسٹاں تباہ کر دتیاں، 18 اتے قبضہ کر لتا۔ سیکیورٹی فورسز نے افغان طالبان دے 135 ٹینک تے مسلح گڈیاں وی تباہ کر دتیاں۔ افغانستان وچ 29 تھاواں نوں فضائی کارروائی وچ موثر طریقے توں نشانہ بنایا گیا۔ پاک فوج دے افغانستان وچ تابڑتوڑ حملے۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری نے آپریشن غضب للحق دی تفصیلات پیش کر دتی۔ آکھیا، فوج دے 12 جواناں نے جام شہادت نوش کیتا، 27 زخمی، اک جوان لاپتہ۔ وزیراعظم نوں آپریشن غضب للحق دی مکمل بریفنگ دتی گئی۔ افغان طالبان رجیم دہشت گرداں the master proxy ہے۔ طالبان رجیم نے پاک افغان سرحد دے 15 سیکٹرز دے 53 تھاواں تے جارحیت کیتی۔ دہشت گرد اپنے ساتھیاں دیاں لاشاں چھڈ کے نس گئے۔ آپریشن غضب للحق اپنے مقاصد دی تکمیل تک جاری رہے گا۔ زمین ہووے یا آسمان، ہر پاسے پاکستان، فضا توں وی بنایا دہشت گرداں نوں عبرت دا نشان۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری نے دسیا کہ فضائی نشانیاں وچ 22 تھاواں اتے کابل، قندھار، پکتیکا وچ انٹیلیجنس بیسڈ ٹارگٹ لتے گئے۔ سارے ٹارگٹ ملٹری سن، شہری آبادی دا کوئی نقصان نہیں ہویا۔ D G I S P R نے پریس کانفرنس دے دوران افغان چیک پوسٹاں نوں نشانہ بنان دی ویڈیوز وی وکھائیاں۔ افغان طالبان رجیم مذاکرات دیاں گلاں کرن لگی۔ پاکستان دے موثر ردعمل توں بعد افغان طالبان ترجمان دی عقل ٹھکانے آ گئی۔ ترجمان ذبیح اللہ مجاہد آکھدے نیں، اسی گل بات دے ذریعے مسئلے دا حل چاہنے ہاں، تنازعے دا حل مذاکرات وچ ہی ہے۔ دوجے پاسے افغان نگران وزیر خارجہ مولوی امیر متقی دا قطری وزیر مملکت برائے خارجہ نال رابطہ، کشیدگی گھٹ کرن دے طریقے، خطے وچ امن تے استحکام ودھان اتے تبادلہ خیال۔ T20 world cup وچ پاکستان دی سیمی فائنل کھیڈن دیاں امیداں برقرار۔ انگلینڈ نے سپر 8 دے اہم میچ وچ نیوزی لینڈ نوں شکست دے دتی۔ پاکستان نوں سیمی فائنل وچ جانا ہے تاں سری لنکا توں 65 رنز نال ہرانا ہووے گا۔ پاکستان تے نیوزی لینڈ وچ جیہدا رن ریٹ بہتر ہووے گا، اوہ سیمی فائنل دے لئی کوالیفائی کر لوے گا۔ پاکستان ٹیم دا اج سری لنکا دے خلاف معرکہ شیڈیول۔ قومی سکواڈ دی پالے کیلے انٹرنیشنل کرکٹ سٹیڈیم وچ بیٹنگ، بولنگ تے فیلڈنگ دیاں خصوصی مشقاں۔